ڈاکٹر اطول مصطفیٰ خبر لکھی جامع المعجزات کی سرور کونین یورزید فاطمت الزہرا رضی اللہ تعالی عنہ کر تشریف روڑی ویکت الحسن و حسین نہر ناز دی فاطمہ بی بی خپلو بچو تا گوری دا آگے مور نتا پوزو کی چیدہ چا بچی نہ خری او بچیم بیا عام بچی نہیں دی دا بدا جنت سرداران جوڑی گی عقید جان فرمائی الحسن والحسین سید شباب اہل الجنہ زما دا دوارا بچی دا جنت سرداران دی چھ سرور کونین پوگو گردولی دی عقید جہان دا سینے دا پاسدان تو درولی دی محمد رسول اللہ شنڈ خطول کری دی اور سرور کونین فرمائی یا اللہ زہا سنین سرمین قوم تمور سرمین اوکھا فاطمت الزہرا رضی اللہ تعالیٰ فرمائی بدی کے زمان والد محترم را گئے وجیبہ خبر ہو رہی کلچ حضور مبارک پلے بچائی کر رات لنو دے کور کے ہو گیا شیوے ہو سرور کونین چلن سوتا ہو قتل فاطمی والی بابا زمان بچی نہ ہر دی خواہ سرور کونین دخ پلے لگی حالو نوے نسید ازان سارا روان کلا سفر کی پلار روان دی جی مخیلے و باغ راگے دا کجورو میوہ پخا شوے و باغ کے کجوری پخے شوے وی بٹو کے او دا باغ پا دی غانا بانی و ظلمے دی اوڑی راوڑی حضور مبارک تا پوزدو که ظلمیت تا سو کے اس دا که ظلمی تا دا پتنو چی دا دا دو کونو سردار دے وچے صاحبہ مزدوری پسے گرزمہ و باغ میں تکے شوے دے او بشتر نزدی دی باغ کی کوئے دے داگے نو بروخ کلغواری حضور مبارک و تو فرمال مزدوری بسنگا ورکے دیوے ڈولچے پسر دو کجوری دی دیوے ڈولچے پسر بانشی اور ڈولچے سوک دا کہ کوئی نرو باسی زبادت دو کجوری ورکو سرور کونین فرمال ماتا منظور دا مزدوری زکو عقید و جہان جناب محمد الرسول اللہ نسیقینول اور ڈولچے و بو تخکا تکا یو ڈولچے روستا دو کجوری نوسو تکے خودشوی حضور مبارک اوپر میں زبا ڈولچی رو باسم او کجوری دما بچو تکے دا نہ ڈولچی قائد و جہان روستے امام حسن ورمنڈا کی بس بابا نور ڈولچی بنا رو باسی حضور فرمائل بچے یو ڈولچا بنا رو باسم چے ڈولچے کوئی تخکا تکا اور اوکل نو رسی اشلے دا ڈولچو بوکا چی دخکا تلاڑا جی دی ٹیم کی دا سڑے آگا قائد و جہان تو چی ملما دا بوکا دی والی غرزولا حضور تو فرمال چی ظلمی دا کو دماغا کا غلطی نہیں دا رسائی کمزوری ہوا وی نمانا ببوکر ہو باسی تاجدار حرم پخپل کوئی تا کوئی شا چی ڈولچے روستا او بر راگے و دی مبارکو دا ڈولچے کی خودا دالک دیر پا مستی کیو دے راگے دا موستا پازیم پیغمبری گزارو کو خائد و جہان مخ مبارک بانی گزارو لگی دا چی او لگی دا حضور مبارک دوارن وسید اللہ سول زیادہ بچو امام حسن و امام حسین پہ جڑاشول چکل دوی دا باغ نا روتن سڑی سر احساس پیدا شکور تلال مورتوئی وی موری خبر خونی باغ میں اوبکا یو سڑی راغلی اوبشی ورسرو او بے روستی او موری دمر ملامت متنوا او اخکل سڑی ماری مان گزار کرے پا مخ میں والے تھے آغا ما تنو کا دیوان نگستو چیزتا مصر زیادی ہوکو ظلم دی ہوکو موری زمان غلی روان سر خو موری خبرتا کم زبا دی خپلو کروبان لخفائی موی ولی وی موری دیر زیاد خیستو کنا موری دی بچیا مصر خودی غم پیدا کر چرت دا نبیانو امام دی نیوالے چرت محمد رسول اللہ باندی دی گزار نہیں کرے اللہ بچے شاہ منڈا کا نا سڑی دے باغ نا بارا منڈے والی یو نتبوز کے مخیلہ سوک دارا گئے وی مونلی دے بل نتبوز کے مخیلہ سوک دارا گئے مونلی دے بل نتبوز گاؤ مالا حضور علیہ السلام مخیلہ را گئے نسی ورسلو نسوئی جنل دے محمد رسول اللہ سترگی ڈکی وی خاگدہ نبیانو امام ماں والے دے مسکور تو پا منڈا منڈا را گئے پا کوٹھی ور منڈا کی مور کوٹھی لورا گا اگر تور راکس کے وجہ زانے لاس پرے کڑے ہو چی مو دننا ورگا چی ویکت دا اگر لاس دننا پرے کڑے پروتی بچے داولی
وی مور ما خود اللہ نبی والے دے ما خود محمد رسول اللہ والے دے دا لاس میں دکا دزان نپرے کر مورو تیوی بچیا لارسا دا جناب محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم دربار تا وی مور دا ما خود رستر کے نلے گی مور دی بچے زبردست سر لاڑا شم سروار کونے دا مدینی منورے دا جانان دربار لارازی چاوتوی سردار دا مدینی دا فاطمہ الزہرا رضی اللہ تعالیٰ عنہ کر دے سرور کونین جناب محمد رسول اللہ تولو صلی اللہ علیہ وسلم دا فاطمی بی کر تشریف فرماؤ سڑے دخپل مور دروازی لراغے دا فاطمة الزہرا درواز دٹکی حسن الکریمین دروازی لالم اقیدو جہال آواز ورکی بابا جانا ہاں سڑے راغلے دے چی پتا سوی گزار کرے دے حضور مبارک کو تو فرمائل بچے سوتونو آئے ملمان دی سورتونو آئے ملمان دی تاجدار حرم تشریف راوڑ چھے دا سی مخا مخدتو کت ظلم زمکی تو گوری و دلاس دے دوینو سیلاف سم دے اپنے کڑے لاسی پر روغ لاس کی نیولے دے حضور تو فرمیل دادی سکڑی دی وید اللہ پیغمبر پاغزاد درب میں دے قسم چیتی دنیا تا نبی را لے گلے ما پی جندلی نہیں تاسو ما نہیں پی جندلی ما دا زانو لاس پر کڑے دے وید آولی وی یا رسول اللہ رسول دی ورکچی پوری اسوزی ما دالاس بزار پوری برداشت کو لین شنو جناب محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم تو فرمائل بشیز دنیا تصوزول لراغلین ایمان ز اللہ ددید پار رالی گلے ماں چی خلق دا سوزی دون بچکما لاسی تیواغ سے جی تاجدار حرمتی دیو خراش بچے اپنے کڑے لاسی اولا واپس باغزی اولا گو اور تاجدار حرم پہ لاس راخ کر ویزا بچیا وینا اس کو نظم اس نظم چه ولی ویزم با علشی پا ایمان میں مشرف کی اور پا دین اسلام میں مشرف کی ما خود عمر عظیم انسان چرتا پا مقدس مکہ نولی دلے مور اوزوی دوارو پا سرور کونین ایمان رو آگا یہودیو ہائے ہائے دا عظیم پیغمبر صلی اللہ علیہ وسلم دا رحم و دا کرم ساندازہ نہ لگی مولا کریم فرمائی وَإِنَّكَ لَعَلَىٰ خُلُقٍ عَظِيمٍ محبوبہ بے شکت دلوی اخلاق تو پیمانہ باندے فائزی زمون جون با اللہ جون جوڑی گی نا یا ساتھی چی زمون زندگی تا دا حضور جون رانا نوزی زمون اخلاق با اللہ اخلاق جوڑی گی چی زمون اخلاق تا دا حضور اخلاق رانا نوزی زمون معاشرہ با اللہ جوڑی گی شکل پا دے معاشرہ کی دا حضور مبارک دا زندگی خواگ خوارشی اور چی دا غنوی نو دا دین علاوہ خود بے حیوانیت دے الہ العالمین دی دا عظیم پیغمبر پا اخلاق مو تاسو منور کی